شیئر کر لینا واں۔ نکی جیہی جس ہاں چا کیتی، نکی جیہی جس ہاں چا کیتی، زندگی اوہدے ناں چا کیتی۔ نکی جیہی جس ہاں چا کیتی، زندگی اوہدے ناں چا کیتی۔ تاں شعر ویکھنا کہ بندے رب دا درشن منگیا۔ اچھا۔ بندے رب دا درشن منگیا۔ بندے رب دا درشن منگیا، رب نے پیدا ماں چا کیتی۔ اج دے مشاعرے دا سب توں وڈا شعر ہے۔ مہربانی جناب۔ بندے ایہہ لام جی ساڈی۔ ایہہ لام دی لام ہے۔ تا دتا عروج دا۔ عروج دا ناں، لام۔ خالد صاحب ایجاد کیتا ہے۔ جی ہاں۔ بندے رب دا درشن منگیا۔ میں لام کی کرنی ہے، وجہ ہے کہ جیہدے مرشد کامل ہون نا، اوہنوں آسرا لبھ ہی جاندا۔ تے میرے مرشد میرے سامنے شاہ صاحب بیٹھے۔ اچھا۔ تے مرشد دی دعا وی بڑی ہوندی ہے۔ جے مرشد سامنے ہی ہووے تے فیر کوئی کمی کر؟ بڑی گل ہے، بہت بڑی بات۔ بندے رب دا درشن منگیا، رب نے پیدا ماں چا کیتی۔ کچی سڑکیں ول میں نسیا، کاں نے آ جد کاں چا کیتی۔ کچی سڑکیں ول میں نسیا، کاں نے آ جد کاں چا کیتی۔ منگی جان سی ہس کے اوہنے، منگی جان سی ہس کے اوہنے، میں وی ہس کے ہاں چا کیتی۔ منگی جان سی ہس کے اوہنے، میں وی ہس کے ہاں چا کیتی۔ گل نذیر دے گھاٹے دی سی، گل نذیر دے گھاٹے دی سی، فیر وی اوہدے داں چا کیتی۔